پنجاب دی دھرتی دے منے پرمنے رمضان جانی صاحب ساڈے نال موجود نیں تے بہت اچھا پرفارم کیتا ایہناں نے، بہت ہی اچھا۔ یعنی کہ سمجھ لو کہ جیہڑے سرحدوں پار آئے مہمان سن، اوہ بہت زیادہ، ساڈے توں وی زیادہ محسوس ہوئے۔ رمضان جانی بھائی، اج the international conference دے وچ پنجابی نوں لے کے تسیں اک پرچار کیتا، اک تسیں کلام پیش کیتا، کی رسپانس آیا؟ کی محسوس کر رہے ہو کہ پنجابی واسطے تسیں اپنا چھوٹا جیہا اک حصہ پایا، کی لگ رہیا؟ بس اسیں تے کوشش کر رہے ہاں اور ساڈی خوش قسمتی کہ اسیں ماں بولی لئی کچھ نہ کچھ تے کر رہے ہاں اور ایہہ ساڈے لئی بہت وڈی خوش قسمتی ہے۔ اور میں شکریہ ادا کردا کہ جتنی وی انتظامیہ ہے کہ اوہناں نے، جنے وی سیوک نیں پنجابی دے، اوہناں نے بہت اچھا انتظام کیتا ہے۔ خاص کر کے اک ایسی محفل اوہناں نے کریئیٹ کیتی کہ جیہدے وچ دنیا بھر توں لوک تشریف لے کے آئے نیں تے اور بڑا لطف آیا اور سانوں اپنے پنجابی ہون تے فخر ہے۔ رمضان جانی ساڈی نوجوان نسل دا ابھردا ہویا ستارہ نہیں، ماشاءاللہ سپر سٹار ہے۔ ایہناں نوں سنو، ایہناں نوں پسند کرو، جس طرح پیار ودھا رہے ہو ودھاؤ تے انشاءاللہ محبتاں تے دعاواں ونڈیاں جان گیاں۔ پنجاب پنجابی زندہ باد۔ شکریہ رمضان بھائی، بہت شکریہ۔